کجھ انٹرو تسیں جیہڑا نا اوہ سن لیا اے ویسے کہ حکومت نے جیہڑی نیٹ میٹرنگ اے اوہ ختم کر دتی اے اور نیٹ بلنگ دے اک نویں نظام نوں متعارف کرا دتا اے۔ سب توں پہلے تاں مینوں ایہہ دسو کہ ایہدے پچھے سب توں وڈی وجہ کی اے؟ بہت شکریہ۔ سب توں وڈی وجہ ہے کہ حکومت کول بجلی کھپت واسطے کوئی چیز نہیں بچی سی۔ نیپرا ریگولیشنز اوہناں نے 2026 دیاں جاری کروائیاں نیں۔ اس 2026 دی جیہڑی ریگولیشنز ہوئیاں نیں، اس دے مطابق یونٹ دے بدلے جو صارفین نوں یونٹ ملدی سی، اوہ نظام ختم ہو چکیا۔ ہن عوام سستی بجلی حکومت نوں دیا کرے گی، مطلب 11 روپے یونٹ جیہڑی ہے اوہ حکومت اوہناں کول بجلی لئے گی، لیکن استعمال جیہڑی عوام کرے گی، صارفین جیہڑے کرن گے، سولر صارفین جیہڑا کہ پہلے 11 روپے دے بدلے 21 روپے یونٹ ملدا سی اوہناں نوں، اوہ ہن جیہڑا عام صارف لئی ریٹ ہے اوہ تقریباً 50 روپے فی یونٹ جیہڑا اوہناں نوں صارفین دیندے نیں بل، اوہی ہن بل دوبارہ جیہڑا عوام صارف دینا شروع ہوئے گی۔ اور نئے ریگولیشن دے تحت معاہدے جیہڑے نیں 5 سال دے ہون گے، 5 سال بعد دوبارہ اوہناں نوں دوبارہ تجدید کروانی پئے گی۔ 2015 دے جیہڑے معاہدے سن صارفین دے، 15 دی ریگولیشن دے تحت اوہ ختم کر دتے گئے نیں۔ عام فہم وچ اگر میں گل سمجھان دی کوشش کراں کہ جیہڑا صارف صبح دے ٹائم اگر 100 یونٹ استعمال کردا سی پورے دن دے اندر، اوہ یونٹ دے بدلے یونٹ جیہڑا تمام تقسیم کار کمپنیاں سن اوہناں نوں کمپنسیٹ کر دیندی سی۔ لیکن ہن جیہڑا معاملہ ہوئے گا، ہن یونٹ جنے صارف استعمال کرے گا، اس the rate 50 روپے تقریباً اوہنوں ادا کرنا پئے گا۔ لیکن جیہڑا سولر توں بجلی پیدا ہوئے گی، اوہ ہوئے گی تقریباً 11 روپے فی یونٹ جیہڑی ہے اوہ حکومت ایہہ تاں فیر ضیغم صاحب زیادتی نہیں ہیگی ویسے؟ تسیں صارف کول تاں زیادتی تے ہے، لیکن حکومت جو فیصلہ کر دے، اتھارٹی نے ایہہ فیصلہ کر دتا اور اس ریگولیشن دے تحت ہن صارفین جیہڑا اوہ سولر دوسرے متبادل طریقے تے جا سکدے نیں، کیونکہ ایہہ حکومتی سطح تے ایہہ ڈسکس وی ہو رہیا کہ سولر صارفین جیہڑے نیں اوہ تہاڈی اگر مہنگی بجلی نہیں لینا چاہندے تے اوہ ہائبرڈ سسٹم تے چلے جان گے، اپنی بیٹریز لگان گے، بیٹریز لگا کے اس توں بعد آف گرڈ ہو جان گے۔ اس وقت جیہڑا آف گرڈ دا تقریباً اندازہ لایا جا رہیا ہے کہ تقریباً 30,000 میگا what the اس وقت جیہڑے سولر پینل نیں اوہ پاکستان وچ امپورٹ ہو چکے نیں۔ تسیں اندازہ لاؤ کہ اوہ کدھرے نہ کدھرے تے انسٹال ہون گے۔ انسٹال ہون توں بعد اوہ سسٹم دی تے بجلی لینا مہنگی بجلی ہے، عوام استعمال وی نہیں کرنا چاہندی۔ اور جو سولر صارفین نیٹ میٹرنگ استعمال کر رہے سن، اندازہ لایا جا رہیا ہے کہ اوہ آف گرڈ ہو جان گے۔ اس توں بعد اپنی اوہ بجلی جیہڑی ہے جنی پیدا کرن گے، اوہناں نوں بیٹریاں سیو کرن گے، بیٹریاں سیو کرن گے اپنے واسطے۔ اس طرح دا فیر حکومت نوں جیہڑا ہے اوہ اس چیز دا کافی نقصان ہوئے گا۔ بالکل، ایہہ حکومتی سطح تے اک اعلیٰ سطح میٹنگ وچ ایہہ ڈسکس ہو چکیا کہ اگر صارفین جیہڑے نیں اوہ بیٹریاں تے چلے جان گے تے فیر کی ہوئے گا؟ خبری نے ایہہ دسیا کہ کم تہاڈے جیہڑے صارفین نیں اوہ ایہہ کرن گے کہ جناب، بجلی تہاڈی استعمال نہیں کرن گے، تے اوہناں نے کہیا اسیں فیر ٹیکس لا دیاں گے، جس گھر دے اتے سولر پینل لگے ہوئے گا اس اتے اسیں ٹیکس نہیں تے فیر ضیغم نقوی صاحب، ایہہ تاں ضیغم نقوی صاحب، آپس دی گل ہے ویسے، تسیں اس چیز نوں، اس فیصلے نوں مطلب کس نظر نال دیکھدے آ کہ جی جس گھر دے وچ سولر لگیا ہویا ہے اوہدے تے ٹیکس لا دیواں گے؟ ایہہ تاں فیر ایہدا مطلب ہے کہ صارف دے اتے مزید بوجھ پان دے مترادف ہو گئی ایہہ چیز، یعنی اوہ سکھ دا ساہ نہ لوے۔ اک بندے نے اگر میں، بہت سارے لوک ہے ضیغم صاحب جیہڑے ایہہ سولر سسٹم لواندے آ، اوہ اے سی بجلی دے بلاں توں جان چھڈان واسطے لواندے آ کہ چلو تھوڑے بہت سوکھے ہو جاواں گے، لیکن ایہہ تاں اوہناں دی زندگی وی تنگ کردے پئے آ۔ بالکل، سولر سسٹم لگوان واسطے ٹھیک ٹھاک خرچہ لوک کردے نیں، 8-10 لکھ روپیہ لاندے نیں، تاں جا کے اوہ تہاڈا بل زیرو تے جاندا۔ اگر تھوڑا جیہا، اگر تہاڈا اک اے سی چلے گا، اک عام صارف جیہڑا استعمال کرن لئی کرے گا، فریج چلے گا، ٹی وی، لائٹس چلن گی، پکھے چلن گے، لیکن اگر اتنی مہنگی بجلی ہو جائے گی اور اتنی سستی بجلی خریدن گے تو لوک آف گرڈ چلے جان گے۔ اور آف گرڈ توں بعد تسیں حساب لا لو کہ اس وقت وی حکومت کول اتنی دعوے کیتے جاندے نیں کہ بڑی وافر بجلی موجود ہے۔ اس وقت وی کم از کم 4 سے 6 گھنٹے لوڈ شیڈنگ شہراں دے اندر چل رہی ہے، دیہاتی علاقیاں چ وی بڑی لوڈ شیڈنگ ہو رہی ہے، اس وچ ہائیڈل بجلی پیدا نہیں ہو رہی، اس وجہ توں وی کہیا جا رہیا ہے۔ لیکن دیکھو، صارفین جیہڑے نیں انی مہنگی بجلی استعمال کرن تے بالکل راضی نہیں نیں۔ اوہناں نے آئدر وے کوشش کرنی اے کہ اپنے بیٹریز لان گے اور دوبارہ سسٹم جیہڑا اس نوں اپنے آپ نوں کنورٹ کرن گے۔ لیکن حکومتی پالیسیز جیہڑیاں نیں اوہ اسی اس تے ضرور تنقید کرنی وی چاہیدی اے، لوک کر وی رہے نیں کہ یا اک چیز نوں تسی پہلے پروموٹ کردے او، پہلے تسی کہندے او کہ لواؤ جی سولر لوا لو، سولر لوا لو، سستی بجلی لے لو اور نیٹ میٹرنگ شروع کر دیو۔ اس توں بعد تہاڈے ہر 5 سال بعد پالیسی نویں چینج ہو جاندی اے۔ جو صارفین استعمال کرنا چاہندے نیں، اوہدے لئی کوئی تہاڈا سسٹم الگ ہونا چاہیدا نا۔ تسی اک پہلے نیٹ میٹرنگ جیہڑی اے اوہ شروع کیتی، اس توں بعد ہن تسی کہندے او کہ نہیں جی ایہہ ختم کر دیو۔ ایتھے کوئی صارفین جیہڑے نیں، سنیا جا رہیا اے کہ کوئی صارفین نیں جیہڑی ایہناں دی اک ایسوسی ایشن بنی ہوئی اے، اوہ عدالت چ وی جان گے۔ لیکن دیکھو، اتھارٹی دا فیصلہ اے، حکومت دا فیصلہ اے، الٹیمیٹ ایہہ فیصلہ لاگو ہوئے گا، عدالت سٹے کرے گی، کیس چلے گا 4 مہینے، 6 مہینے، اس توں بعد ایہہ کیس، الٹیمیٹ فیصلہ ایہی ہوئے گا کہ حکومتی جو فیصلہ ہوئے گا، اس نوں مننا پئے گا۔ یعنی اوہدے اتے جیہڑا نا سر تسلیم خم کرنا پینا، مننا ہی پینا اے۔ تے فیر اس چیز دے اتے ایہدا مطلب اے کہ جیہڑی حکومتی پالیسی اے، اوہدے اتے نظرثانی تاں ہو نہیں سکدی، کیونکہ ایہہ لوہے تے یا پتھر دے اتے لکیر ہو گئی کہ حکومت نے جو فیصلہ کر لیا، اوہ مننا ہی پینا اے۔ ہن اس طرح ایہہ دیکھو کہ جیہڑے نویں صارفین اس سال آنا چاہ رہے سی سولر سسٹم will, اوہناں دا رجحان وی کافی حد تک گھٹ ہو جائے گا۔ اور اسی طرح ایہناں نے بڑی پلاننگ کیتی اے ویسے حکومت نے کہ جیہڑے نویں سولر پینلز لانا چاہندے آ یا سولر سسٹم دے ذریعے جیہڑا بجلی پیدا کرنا چاہندے آ، اوہ صرف اور صرف حکومت دے کولوں ہی بجلی پرچیز کرن۔ بالکل، دیکھو، تنقید ہونا شروع ہو گئی اے۔ تہاڈے جنے اپوزیشن لیڈران نیں، اوہناں نے تنقید کرنا شروع کر دتی اے کہ حکومتی فیصلہ جیہڑا اے، ایہہ قابل عمل نہیں اے۔ لوک چاہندے نیں کہ اگر بجلی مہنگی نہیں خریدنا چاہندے، اوہ سولر پینل لوا رہے نیں، لیکن اس دے باوجود اگر حکومت اوہناں نوں فیسیلیٹیٹ نہیں کر رہی تے ہن تھوڑی دیر پہلے ہی شیری رحمان صاحبہ جیہڑیاں نیں، اوہناں نے وی اس اتے تنقید کیتی، اوہناں نے وی اپنا چلو ضیغم صاحب، میں اک چیز، کیونکہ مینوں خیر اس چیز دے بارے چ اینی نالج، انفارمیشن جیہڑا نا اوہ شاید نہیں ہیگی، لیکن میرے دیکھن والے جیہڑے ہیگے، اوہناں نوں تھوڑا باریکی نال سمجھائیو کہ بھئی جیہڑی ایہہ گل ہوندی پئی اے کہ بھئی جی ایہہ اگر اپنا کوئی ایہہ بیٹریاں شیٹریاں لا لین گے اور حکومت کولوں بجلی نہیں لین گے تے بھئی اک صارف جیہنے سولر پینل لایا اے، اوہ اپنا آف گرڈ ہو گیا، اوہنے جیہڑا نا اوہ نہیں لینی، حکومت کولوں بجلی نہیں لینی، اوہنے ساری پروڈکشن کرنی اے اپنے سولر پینل توں، ایداں ہی اے؟ اچھا، ایہہ جیہڑا حکومت کہندی پئی اے کہ بھئی جی اسی لاواں گے ٹیکس، اوہ ٹیکس یا تاں حکومت دی کوئی چیز استعمال ہوندی پئی ہووے تاں اوہ صارف جیہڑا نا اوہ دیوے۔ کس مد دے وچ جیہڑا ٹیکس لیا جاوے گا، مطلب کس زمرے چ اوہ ٹیکس آئے گا؟ اور ایہہ لگنا ہے ویسے، ایہہ ٹیکس جنہاں دیاں چھتاں دے اتے ایہہ سولر سسٹم لگے ہوئے نیں، ٹیکس لگنا ہے اوہناں تے، لیکن اوہ ٹیکس دی مد کی ہو سکدی اے کہ حکومت دی چھت استعمال ہوندی پئی اے یا حکومت دی جیہڑی ہوا استعمال ہوندی پئی اے یا سورج استعمال ہوندا پیا اے؟ مینوں اوہ زمرہ سمجھا دیو کہ کی ہو سکدا اے اگر ٹیکس پوے تاں۔ تسی دیکھو، ایہہ ہالی تجویز اے، تجویز توں مراد اے کہ ایہہ اوہناں نے کہیا کہ اگر سارے آف گرڈ ہو جان گے، اس وقت ایکسٹرا بجلی حکومت کول موجود ہوندی اے، اگر اوہ چلان سسٹم تے زیادہ اوہناں نوں خرچہ پیندا، عوام جیہڑی اے اوہ اتنے زیادہ یونٹ اوہناں نوں دے رہی اے۔ اک تجویز سی، تجویز توں مراد اے کہ تہاڈی اک اگر میٹنگ ہو رہی سی، اس وچ اوہناں نے کہیا کہ ساڈے کول آخری آپشن ایہہ ہی رہے گا۔ تسی جیہڑے باقی ٹیکس دے رہے او، اوہناں دا کوئی تہاڈے کول جواز ہے کہ اوہناں دا کی جواز دے رہے؟ ہاں، ایہہ تے تسی گل ہی مکا دتی ویسے۔